بسم اللہ الرحمن الرحیم۔ نظم دا عنوان اے منادی۔ لکھیا جی، میں اسلام دا نگھا خادم، کھلی کراں منادی۔ میں اسلام دا نگھا خادم، کھلی کراں منادی۔ دین دے ناں تے مکر کرن دا میں نہیں لوکو عادی۔ دین دے ناں تے مکر کرن دا میں نہیں لوکو عادی۔ علم تہاڈے کول اے بنیا، کھولو تے سہی بستے۔ او وڈے عرشوں وڈے ہو گئے، ماڑے مٹیوں سستے۔ وڈے عرشوں وڈے ہو گئے تے ماڑے مٹیوں سستے۔ ماڑے دے لئی موت وی مشکل، ماڑے دے لئی موت وی مشکل، بند نیں سبھے رستے۔ ایہہ کیہڑے اسلام دی گل اے، بھکھیاں نوں سمجھاؤ۔ کیوں اسلام دی گل نوں گھٹو، او بے رحم خداؤ۔ ایہہ کیہڑے اسلام دی گل اے، بھکھیاں نوں سمجھاؤ۔ او کیوں اسلام دی گل نوں گھٹو، او بے رحم خداؤ۔ روح اسلام دی کی کہندی اے، کجھ دسو زردارو۔ عملوں خالی بانگاں دے کے نہ پئے پتھر مارو۔ کفر دے فتوے دین توں پہلاں کجھ تے سوچ وچارو۔ مزدوراں مسکیناں دے لئی لڑنا عین اسلام اے۔ مزدوراں مسکیناں دے لئی لڑنا عین اسلام اے۔ نہیں تے ایہہ سمجھاؤ مینوں دین دا کی پیغام اے۔ نہیں تے ایہہ سمجھاؤ مینوں دین دا کی پیغام اے۔ کیوں قرآن تے غور نہیں کردے عالم علماں والے؟ کیوں قرآن تے غور نہیں کردے عالم علماں والے؟ بُلاں تے اسلام دا ناں جے، وچوں سینے کالے۔ بُلاں تے اسلام دا ناں اے، وچوں سینے کالے۔ قفل تہاڈے مونہاں اُتے، دل نوں لگے تالے۔ پئے اقبال نوں کھچی پھردے، دیندے چست حوالے۔ پئے اقبال نوں کھچی پھردے، دیندے چست حوالے۔ کیوں نہیں دسدے کیہو جیہے سن اوہدے دل دے چھالے؟ کیوں نہیں دسدے کیہو جیہے سن اوہدے دل دے چھالے؟ اوہنوں وی تے کافر کہیا سی، واقف کل جہان اے۔ اوہنوں وی تے کافر کہیا سی، واقف کل جہان اے۔ اج آہندے او ساڈے دیس دا اوہ اچا انسان اے۔ اج آہندے او ساڈے دیس دا اوہ اچا انسان اے۔ ایہہ وی دسو مسکیناں لئی اوہدا کی فرمان اے۔ جے بھکھیاں مرنا کھیتاں دے وچ، فیر کسانو اٹھو۔ جے بھکھیاں مرنا کھیتاں دے وچ، فیر کسانو اٹھو۔ کھیتاں دے وچ اگی کنک دا ہر سٹا لوہ سٹو۔ کھیتاں دے وچ اگی کنک دا ہر سٹا لوہ سٹو۔ ہوش کرو ہن لہندے چڑھدے عجب ہنیری جھلی۔ نہیں جے رہنے شیش محل، جے کر رہی نہ کُلی۔ او نہیں جے رہنے شیش محل، جے کر رہی نہ کُلی۔ بھکھے اگے بات جے پائیے، اوہ آکھے دا گلی۔ بھکھے اگے بات جے پائیے، اوہ آکھے دا گلی۔ ویلا سر تے کوک رہیا جے ہن ویلے دے سپو۔ او ماڑے تے مزدور یتیماں نوں نہ مٹی نپو۔ او ماڑے تے مزدور یتیماں نوں نہ مٹی نپو۔ پہلوں یار ضمیر نوں پچھو، پڑھیو فیر صلواتاں۔ پہلوں یار ضمیر نوں پچھو، پڑھیو فیر صلواتاں۔ کول گوانڈھی بھکھے مردے، کیوں نہیں چھڈ لیندے واتاں؟ کول گوانڈھی بھکھے مردے، کیوں نہیں پچھدے واتاں؟ سرمائے دے مٹوؤ، دسو کتھے ہن زکوٰتاں؟ نہیں تے کیہڑے کم دے سجدے کیوں پئے متھے بھنو؟ عملی طور تے ہن پیغام مصطفیٰ وی منو۔ عملی طور تے ہن پیغام مصطفیٰ وی منو۔ ویلے دی رفتار نوں سمجھو، نہیں تے وقت اوہ آؤنا، اک ایسا طوفان آوے گا، ہر اک نے پچھتاؤنا۔ اک ایسا طوفان آوے گا، ہر اک نے پچھتاؤنا۔ بھکھیاں رب نوں بھل بھلا کے رزق دا علم اٹھاؤنا۔ دکھیارے انساناں دے ہن ودھ کے درد ونڈا لو۔ او میری من لو، ایہہ اسلام دا بوٹا چھیتی لا لو۔ میری من لو، اج اسلام دا بوٹا چھیتی لا لو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔